العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فإن الله هو مولاه وجبريل وصالح المؤمنين والملائكة بعد ذلك ظهير. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله. حمد بے حد مر خدائے پاک را، آنکہ ایماں داد مشت خاک را۔ ہزار بار بشویم دهن ز مشک و گلاب، هنوز نام تو گفتن کمال بے ادبی است۔ بندۂ پروردگارم، امت احمد نبی، دوست دارم چار یار، تابع اولاد علی۔ مذہب حنفیہ دارم، ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم، زیر سایہ ہر ولی۔ بعد از حمد و ثنا، درود بہ حضور سرور انبیاء احمد مجتبیٰ جناب حضرت محمد مصطفیٰ علیہ التحیۃ والثناء پیش کرنے دی سعادت حاصل کرنے توں بعد، اللہ کریم سب احباب دا بیٹھنا، آنا اور سماعت کرنا قبول فرمائے اور رمضان المبارک دے آخری جمعۃ المبارک دی بابرکت گھڑیاں اس سال اللہ نے سانوں عطا فرمائیاں، پھر اللہ سوہنا عطا فرمائے۔ آپ سب احباب بڑی محبت نال اور بڑی عقیدت نال تشریف لائے ہو۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، اسد اللہ الغالب علیٰ کل غالب، جناب حضرت علی ابن ابی طالب، آپ دی شہادت دے دن دی مناسبت نال چند گزارشات آپ دی خدمت وچ پیش کراں گا۔ کیونکہ رمضان دی 21 تاریخ نوں عین فجر دی نماز دے وقت عالم نماز دے اندر حضرت علی پاک نوں ضرب لگائی گئی اور آپ مرتبہ شہادت تے فائز ہوئے۔ تو اس اعتبار نال کچھ گزارشات پیش کراں گا تاکہ بارگاہ مولا علی دے اندر ساڈی طرفوں خراج عقیدت وی ہو جائے اور ذکر علی وی ہو جائے۔ ذکر علی کرنا اور محبت نال کرنا، ایہہ عبادت ہے۔ ذکر علی کرنا اور محبت نال کرنا، یاد رکھیے، ہر ذکر عبادت نہیں۔ ہر ذکر عبادت نہیں۔ پھر ذکر دیاں دو قسماں نیں، کسے دا اچھا ذکر ہے، کسے دا برا ذکر ہے۔ اچھے ذکر دیاں پھر قسماں نیں، مثلاً سورہ تبت یدا ابی لہب و تب قرآن دی سورت ہے، قل ھو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد، ایہہ وی قرآن دی سورت ہے۔ لیکن سورہ تبت یدا نالوں قل ھو اللہ احد سورت دا ثواب زیادہ ہے۔ یعنی ہے قرآن پاک ہی، ثواب ہے دوواں دے ہی پڑھن دا، لیکن پھر ثواب دے اندر وی درجات نیں۔ ایویں ہر ولی دے ذکر دے ہی ثواب ہے۔ اللہ فرماندے نیں، واذکر فی الکتاب مریم اذ انتبذت من اہلہا مکانا شرقیا۔ تو اللہ دے ہر ولی دا ذکر ہی بڑی برکت والا ہے، لیکن حضرت علی دا ذکر سارے اولیاء نالوں زیادہ خوبصورت ہے تے زیادہ حسین ہے تے زیادہ برکت والا ہے۔ ساڈی سارے صحابہ نال ہی محبت ہے، لیکن حضرت علی کرم اللہ وجہہ الکریم آپ نال ساڈی محبت دا انداز جداگانہ ہے۔ عزیز من، میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ حوض دے، جیہڑا حضور دا حوض ہونا ہے، یعنی حوض کوثر، اس دے چار ارکان نیں۔ ارکان کونیاں نوں سدے نیں۔ حوض کوثر دے چار ارکان نیں، کونے نیں، جیسے کعبہ شریف دے چار ارکان نیں، چار کونے نیں اور انہاں دے نام نیں الگ الگ۔ رکن شامی ہے، رکن عراقی ہے، رکن یمانی ہے، رکن اسود یعنی حجر اسود والا کونا۔ ایہہ چار کعبہ شریف دے ارکان۔ حوض کوثر دے وی چار ارکان نیں۔ اور پیار والی گل ایہہ کہ ہر کونے تے حضور دیاں چواں یاراں وچوں اک یار کھلوتا ہوئے گا۔ حوض کوثر دے چواں کونیاں تے حضور دے چار یاراں وچوں اک اک یار کھڑا ہوئے گا۔ اور پھر بڑی مزیدار بات کہ جیہڑا بندہ صدیق اکبر دا منکر ہوئے گا، اوہنوں حضرت عمر حوض کوثر نہیں دین گے۔ جیہڑا حضرت عمر دا منکر ہوئے گا، اوہنوں حضرت عثمان حوض کوثر نہیں دین گے۔ جیہڑا حضرت عثمان دا منکر ہوئے گا، اوہنوں مولا علی حوض کوثر نہیں دین گے۔ اور جیہڑا مولا علی دا منکر ہوئے گا، اوہنوں انہاں تناں ہی حوض کوثر کوئی نہیں دینا۔ مثلاً اوہدا دل ہووے، میں بڑا صحابہ دا نوکر ہاں تے بڑا صحابہ دا منن والا، تے میں تے انہاں کولوں مینوں مل جانا ہے۔ منکر علی نوں صحابہ کرام حوض کوثر نہیں دین گے۔ حوض کوثر نصیب ہی اوہنوں ہوئے گا جیہدے دل وچ حب علی ہوئے گی۔ اگر کوئی بندہ حوض کوثر پینا چاہندا ہے تو اپنے دل وچ محبت علی رکھے۔ محبت علی، حضرت علی دی حب، پیار، ایہہ ایمان دی علامت ہے۔ آپ نوں سمجھ آ گئی بات؟ ایمان دیاں علامتاں ہوندیاں نیں۔ انہاں علامتاں وچوں اک علامت حب علی وی ہے، بلکہ باقی ساریاں علامتاں اگر موجود ہون اور ایہہ علامت موجود نہ ہووے تے بندہ مومن ہو ہی نہیں سکدا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ و علیہ السلام، حیدر کرار، اسد اللہ الغالب علیٰ کل غالب، آپ دے اتنے اسمائے مبارکہ نیں، آپ دے نام دے اندر اتنیاں برکتاں نیں کہ آپ دا نام اسم علی اس دور دے اندر وی حل المشکلات ہے۔ ساڈا ذوق ایہہ ہے بھائی میرے کہ اسی حضرت علی نوں، مولا علی نوں اپنی مرضی نال نہیں مندے، شریعت دی تابعداری وچ مننے آں۔ اس گل نوں سمجھ لو، ایہہ بنیادی چیز ہے جیہڑی میں اپنی ہر تقریر وچ دسنا کہ حضرت علی نوں اپنی مرضی نال نہ منیا کرو کہ جی ساڈی ذہن انج مندا ہے، اس طرح تے غلطی ہو جائے گی۔ یا کوئی بندہ ایہہ آکھے کہ میں مولا علی نوں حضور توں زیادہ جاننا، تے جے ایندا جواب نفی اچ ہے کہ جی نبی پاک توں زیادہ مولا علی نوں کون جاندا ہے، تے پھر جے انہاں توں زیادہ جاندا نہیں تے جویں اوہ منواندے نیں اونج ہی من۔ اپنی مرضی نال نہ نہ من میاں، جویں سائیں منوا رہے نیں توں اونج من۔ اپنی مرضی نال منیے تے اوہ پرابلم آندی ہے جیہدا بندے شکار ہو جاندے نیں، اور اس توں ہی اسی منع کردے۔ ایہی اوہ مسئلہ ہے جیہڑا بندیاں دی سمجھ چ نہیں آؤندا۔ عزیز من، سمجھ لو اور یاد رکھ لو، میرا اپنا ایہہ عقیدہ ہے الحمدللہ کہ چونکہ اسی اونج مننے آں جویں حضور دسیا، اس توں سب توں بہترین طریقے تے حضرت علی نوں اسی مندے آں۔ اسی حضرت علی نوں مننے آں۔ ایہہ اک میں دسدا رہنا، سنگی سندے رہندے نیں کہ کجھ بندے عیلی نوں مندے نیں۔ جی نہیں سمجھ آئی گل؟ کنوں مندے نیں؟ عیلی نوں۔ عمر لنگھ گئی ہے، ناں سدھا نہیں آیا۔ ساری عمر لنگھ گئی ہے، سدھا ناں ہی نہیں آیا۔ اوہ سانوں آہندے نیں، تسی عیلی نوں مندے؟ میں کہیا جی بالکل، اسی عیلی نہیں، اسی علی نوں مننے آں۔ کوئی سمجھ آئی کوئی نہ؟ عیلی نہیں مندے، اسی علی نوں مننے آں۔ عزیز من، اور اپنی مرضی نال نہیں مندے، جویں پاک نبی فرمایا ہے، اونج مننے آں۔ تے صرف عیلی نوں وی نہیں مندے، تے صرف حضرت علی وی نہیں مندے، اسی تے حضرت علی نوں مولا علی مننے آں، کیونکہ حضور نے مولا منوایا ہے۔ آپ نوں سمجھ آ گئی سائیں مسئلہ دی؟ حضرت علی فقط نہیں، کیونکہ کجھ لوگ صرف حضرت علی مندے نیں۔ اسی صرف حضرت علی نہیں، اسی تے مولا علی والے آں۔ حضرت علی والے وی بندے ہن، عیلی والے وی ہن، لیکن اسی مولا علی والے آں، نہ عیلی والے آں تے نہ حضرت والے آں نرا۔ اسی حضرت مولا علی کرم اللہ وجہہ الکریم حیدر کرار والے آں۔ آپ نوں سمجھ آ گئی حضرات؟ گرامی قدر سنگیو، میرا روزے داراں نوں ایڈا ہلان تے دل نہیں کردا۔ میں آہنا صرف بیٹھے ہی رہن تے بڑی گرمی ہے، انہاں دی بڑی مہربانی ہے، تشریف فرما نیں، چلو چنگی گل ہے۔ اس واسطے میں تہانوں ہلیندا نہیں، تے ویسے چونکہ مولا علی پاک دی پیار تے محبت ساڈے دل وچ جدوں موج زن ہوندی اے تے فیر اسیں آپ تھوڑا جیہا حرکت وچ ہو جانے آں تے اس توں اسیں سمجھنے آں اگلے وی ہو جاندے نیں فیر۔ اس واسطے ذرا تھوڑا جیہا نا، اج ذکر علی اے تے اس نوں ذرا ونڈ نال سنیا جے۔ جیہڑے برآمدے توں باہر نیں، بے شک انہاں نے اے سی نہیں، لیکن انہاں کول گرمی تے عشق مولا علی دی انہاں کول وی اپڑی اے۔ تے جے نہیں اگے اپڑی تے انشاءاللہ کرنٹ پاس کر کے پراں اپڑا چھڈاں گے، ایڈی فکر کوئی نہیں کرنے دی لوڑ، اپڑ جائے گا انشاءاللہ، عشق علی دی گرمی اپڑ جائے گی۔ عزیز من، ساڈا الحمدللہ عقیدہ اے کہ اسیں سبز پری دا پیالہ پھد کے علی علی نہیں کردے۔ کوئی ونڈ آئی اے کوئی نہ گل جی؟ نہیں آئی ونڈ۔ اوہ بندیاں دے ہتھ سبز پری دا پیالہ ہوندا اے نا، تے اوہ اوتھے علی نوں یاد کردا اے۔ ٹھیک اے، اوہدی مرضی اے، اوہدی مرضی اے، حرام شے ہتھ چ پھد کے بے وضو ہو کے اوہ علی نوں یاد کردا اے تے اوہدی اپنی مرضی اے جی۔ کوئی سمجھ آئی کوئی نہ؟ تے کوئی اک ایتھے سگریٹ، اک ایتھے تے اک ایتھے، جتنیاں انگلاں نیں اوتنیاں سگریٹاں ہتھ چ، اوہ علی علی پئے کردے ہوندے نیں، انہاں دی اپنی مرضی اے جی۔ کوئی سمجھ آئی کوئی نہ؟ کجھ منبر تے بیٹھے ہوندے نیں تے آہندے نیں کوئی دے نہیں سکدا، کوئی کل نہیں، کوئی گل ہی کوئی نہیں، ایویں آپ نعرے ماردے پھردے نیں، انج ہے ہی کوئی نہ جیویں سنی بنائی پھردے نیں۔ اوہ وی علی نوں مندے نیں؟ کوئی سمجھ آ رہی اے کوئی نہ گل؟ اے بھئی، اوہ بڑے فضائل حضرت علی بیان کردے نیں لوک، اور اتے بیٹھے ہوندے نیں منبر تے مسجد، اوہ وی علی علی کردے نیں۔ اسیں اہل سنت آں، ساڈے کول ونڈ ہی اے بھائیا کہ اسیں جدوں مولا علی دا ذکر کرنا ہووے، ساڈیاں شرطاں ایہہ نیں، پہلے جگہ پاک ہووے۔ بھئی سمجھ آئی اے کہ نہیں؟ دھوئیں تے بہہ کے نہیں، جگہ پاک ہووے، جگہ پاک ہووے، پھر وجود پاک ہووے، کپڑے پاک ہون، پھر نیت پاک ہووے، پھر زبان پاک ہووے، تاں مولا علی دا ذکر کیتا جا سکدا اے۔ گل تے ایہہ ہوئی۔ ہر بندہ ہی یاد تے مولا علی نوں کردا اے نا، لیکن بھئی اپنی اپنی ونڈ نال کرنا۔ میرا مرشد علی، اللہ اکبر کبیرا، جس دے تقویٰ دا عالم اے۔ سنو میرے بچو، میرے مرشد مولا علی سرکار فرماندے نیں کہ جس دریا وچ شراب گر جائے، دریا چل رہیا اے، دریا، اور اوہدے تے شراب دا قطرہ گر جائے، دریا چلدا رہے، ویسے شرعی اعتبار نال چلدا پانی ہوندا ہی پاک۔ پانی اگر چل رہیا اے نا، اور اس دے اندر پانی دیاں ترے خاصیتاں ہوندیاں نیں، بو، رنگ تے ذائقہ۔ چلدے پانی وچ ایہہ تینے چیزاں خراب نہ ہون تے شراب گر وی جائے تے پاک اے، کیونکہ غالب پانی اے، اوہ مغلوب اے، چند قطرے گر گئے، پانی پاک اے۔ توجہ ہے تہاڈی جناب؟ لیکن مولا علی کی فرماندے نیں؟ پانی وچ، دریا وچ شراب گر جائے، پھر دریا خشک ہو جائے، دریا خشک ہو جائے، پھر اس دریا دی خشکی تے گھاس اگ پوے، یعنی پھر عرصہ گزر جائے اور اوتھے گھاس اگ پوے، تے مولا علی کرم اللہ وجہہ الکریم فرماندے نیں کہ اس اگی ہوئی گھاس تے میں علی جس گھوڑے تے سوار ہوناں، اوہ گھوڑا چرانا وی پسند نہیں کردا۔ بھائی مہربانی کرو، نعرہ مارنا جے تے صحیح ماریا کرو، نہیں تے چپ کر کے بیٹھے رہو، مہربانی تہاڈی۔ بھائی توجہ ہوئی تہاڈی؟ میں اس توں آہنا کہ جسلے تسی ہولی بولدے ہو، بندیاں نوں شک پوندا اے، مندے وی ہولی ہولی نیں۔ کوئی سمجھ آئی اے کوئی نہ گل؟ جس ویلے تسی ہولی بولدے ہو نا مولا علی دے ناں تے، بندیاں نوں شک پوندا اے، ویکھیا جے ہولی ہولی بولدے نیں تے مندے وی ہولی ہولی نیں۔ علی دے نام تے دب کے بولیا کرو، بندیاں دا شک نکل جائے، بھئی جیویں ایہہ مندے نیں، منن دا حق ہی اونج اے۔ ہاں جی، جس لے میں نہیں آہندا نعرے مارو، جتنے تساں نعرے مارنے نیں، ظاہر ہے میں اتنا تھوڑا بولنا اے، تھوڑے مارو گے تے میں زیادہ بولاں گا۔ تو اگر تسی نعرے مارنے نیں تے بے شک مارو، لیکن ہولی کوئی نہ مارے، جس لے موڈ بن جاوے صحیح ماریا، نہیں تے بہہ کے بالکل سندے رہو، میں اپنے طریقے نال چل رہیا۔ توجہ ہے حضرات تہاڈی؟ عزیزانِ من، حضرت علی دے تقویٰ دا تے ایہہ عالم اے۔ ہن میں اس بندے نوں کی آکھاں جیہڑا آہندا میں علی دے منن والا وی ہاں، تے کم سارے اوہ کردا ہے جیہڑے علی پاک منع کردے آ۔ مولا علی نماز پڑھدے، اسی اک نہیں پڑھدے، اونج اسی علی والے وی ہاں۔ مولا علی داڑھی رکھدے، اساں جم کے نہیں رکھی، اونج اسی علی والے وی ہاں۔ مولا علی شراب توں نفرت کردے، اسی دینہہ راتی پیتی ہونے، اونج آہنے اسی علی والے وی ہاں۔ بھائی میاں، مڑ تیرا ہن پتہ نہیں کی ونڈ اے تے توں کس انداز نال مننا اے۔ سن تے ویکھیا علی، تے جے آیا ہے تے تاں وی رب دے گھر وچ آیا ہے، تے جے سفر ختم زندگی ظاہری دا ہویا ہے تے تاں وی کوفہ دی مسجد وچ رب دے گھر ہویا ہے۔ علی تے رب دے گھر توں شروع ہو کے رب دے ویہڑے چ ختم پیا ہوندا ہے۔ پتہ نہیں توں کیہڑے علی نوں مننا ہے جیہڑا مسیتے آیا ہی کدی نہیں۔ بھائی، کوئی سمجھ آئی کوئی نہ؟ آہندے جی اسی علی نوں، میں کہیا پتہ نہیں توں کیہڑے علی نوں مننا ہے، مسیتے توں پیر کدی نہیں دھریا، توں علی نوں وی بڑا مننا ہے۔ توجہ ہے حضرات کہ کوئی نہ؟ عزیزانِ ذی وقار، آلِ نبی نوں مننا ہووے، مولا علی نوں مننا ہووے، اللہ دا قرآن انہاں دی عظمت بیان فرماندا ہے، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ دل پاک ہووے، زبان پاک ہووے، وجود پاک ہووے، کپڑے پاک ہون، جگہ پاک ہووے، نیت پاک ہووے، پھر علی دا ناں لے۔ انہاں چوں ہک چیز وی پلیت ہووے تے علی دے نام دے زبان قابل نہیں ہو سکدی۔ حضور میاں محمد بخش صاحب رحمۃ اللہ علیہ نے سنیاں دے عقیدے دی ترجمانی کیتی ہے تے آپ فرماندے نے، جے لکھ واری عطرِ گلابوں تے دھوئیے نت زباناں، نام انہاں دے لائق ناہی تے کی کلمے دا کانا۔ کانا سمجھدے ہو نا؟ کانا اوہ جیہدے نال ایہہ لکھی دا ہے۔ پرانے دور وچ پینسل ہوندی سی نا، اوہ ایہہ کانے دی بندی ہے پینسل، سیاہی نال جیہدے نال لکھی دا۔ تو اوہ ہن تے بڑی جدید پینسلاں آ گئیاں، تے اس ویلے اوہ کانے دی پینسل ہوندی ہے لکڑ دی، تے اوہ سیاہی نال اوہدے نال لکھیا جاندا۔ تے سائیں فرماندے نے، بھئی ایہہ زبان نوں میں لکھ واری پیا دھوواں۔ توجہ ہے کہ نہ حضرات؟ حضور میاں صاحب فرماندے نے، اور حضرت مولانا سعدی شیرازی رحمۃ اللہ علیہ فرماندے نے، ہزار بار بشویم دہن ز مشک و گلاب، ہنوز نام تو گفتن کمال بے ادبی است۔ اگر میں ہزار واری اپنی زبان نوں عطرِ گلاب نال غسل دیواں، اے پاک ہستیو، تہاڈا نام لین دے قابل نہیں سمجھدا۔ اینوں میاں صاحب نے اپنی ونڈ چ دسیا تے آپ فرماندے نے، جے لکھ واری، جے لکھ واری عطرِ گلابوں تے دھوئیے نت زباناں، نام انہاں دے لائق ناہی تے کی کلمے دا کانا۔ واہ بھائی واہ، کیا منن والیاں دا انداز ہے، کیا منن والیاں دی ونڈ ہے بھائی میاں۔ توجہ ہے؟ گھڑی نہ ویکھیا ہے، گھڑی ویکھنے دی کوئی نہیں لوڑ، دوجیاں مسیتاں بڑی ٹھو جمعہ ہو جاندا ہے۔ بیلی ٹھو ٹھو جمعہ پڑھ کے ایتھے آ کے سن لیا کرن، تے اسی رمضان دے جمعے گھڑی توں بغیر پڑھنے آں۔ رمضان لنگھ گیا تے مڑ گھڑی ویہندے رہاں گے۔ لہذا گھڑی نوں ویکھن دی کوئی نہیں لوڑ، گھڑیاں بند کر چھڈو پراں۔ اج دی گھڑی علی دے نام لائی اساں۔ تے ایہہ نہ سمجھیا بئی گھڑی دا نام پیا لینا ہے، ذکر دے اعتبار نال ہے، اونج اساں زندگی علی دے نام لائی ہوئی ہے۔ الحمدللہ رب العالمین، اسی تے ہیں جنہاں دا عقیدہ ہے، بیلیا، دنیا اتے کوئی وی غم ہووے۔ میں پرسوں راتی وی محفل چ بیان کردا پیا ساں، بلکہ میں روز بندیاں نوں سبق دینا۔ دنیا دا کوئی پرابلم ہووے، مسئلہ ہووے، عقیدہ سنی اے وے، علی علی کر تیرے دکھ مک جان گے، علی علی کر دکھ مک جان گے، علی علی کر۔ حضرت مولا علی دی بارگاہ چ اک بندہ آیا، اوہنے چوری کیتی سی، حبشی سی، حبشی سی۔ اوہنے چوری کیتی سی۔ چوری تہانوں پتہ ہے نا، شرع شریف وچ حد ہے چوری، جو بندہ چوری کرے، اوندا ہتھ کٹ دیو۔ چوری کر لئی، پیش ہویا عدالت وچ، ہتھ کٹ گیا، سزا نافذ ہو گئی۔ جدوں سزا دا نفاذ ہو گیا، اوہ کٹیا ہویا ہتھ ہتھ وچ تے باہر نکلیا۔ بڑا پریشان، معذور ہو گیا، ہتھ کٹ گیا۔ اگوں کوئی بندہ مولا علی دا نوکر ملیا، اس آکھیا، بیلیا، کیوں پریشان ایں؟ عرض کردا، یار میرا ہتھ کٹ گیا، حد نافذ ہوئی ہے۔ اللہ اللہ۔ فرمایا، کدے حکم نال کٹیا ای؟ جی مولا علی امیر المومنین نے فیصلہ کیتا ہے، میرا ہتھ کٹ گیا ہے۔ تے کہن والا کہندا ہے، گھبرا نہ، ایویں پچھاں لگا جا، جدا ناں علی ہے، او جویں کٹنا جاندا ہے، ایویں جوڑنا وی جاندا ہے۔ واپس مڑ جا، علی دی بارگاہ چ حاضر ہو جا۔ علی ہتھ توڑنا وی جاندا ہے، علی جوڑنا وی جاندا ہے۔ اس آکھیا، ایسا تاں ممکن نہیں۔ انہاں آکھیا، جیہڑے او کردے نے، او کم ہی او نے جیہڑے عام بندیاں دے ذہن وچ ممکن نہیں ہوندے۔ پچھاں پلٹ جا، علی علی کر تیرے دکھ مک جان گے، علی علی کر۔ بھائیا، ایہہ تے مڑ جنوں چاہیدا ہووے، کر او ہی سکدا ہے۔ جندے اندر گھٹن محسوس ہوندی ہووے، او تھوڑا جیہا انتظار کرے، ہنے اوندے منہ چوں وی نکل جائے گا۔ میرے عزیزو، میرے دوستو، علی علی کر تیرے دکھ مک جان گے، علی علی کر تیرے۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ بڑی کثرت نال حضرت مولا علی دا چہرہ ویہندے ہیں۔ حضرت علی پاک دا چہرہ جناب ابوبکر تکدے ہیں۔ اماں عائشہ صدیقہ پچھیا، ابا جی، ایہہ کی راز ہے، تسی مولا علی دا چہرہ بڑا تکدے ہو؟ فرمایا، میرے نبی نے فرمایا، علی دا چہرہ تکنا وی عبادت ہے۔ مولا علی دا چہرہ تکنا عبادت ہے۔ النظر إلى وجه علي عبادة، ذكر علي عبادة، علی دا ذکر کرنا عبادت ہے۔ حضرات ذی وقار، تاں پیا آہنا، جدوں علی دا ذکر کرنا عبادت ہے، تے کیوں نہیں مومن کہندا، علی علی کر تیرے دکھ مک جان گے، علی علی۔ غماں دے طوفان تیرے نیڑے وی نہیں آن گے، علی علی کر تیرے دکھ مک جان گے، علی علی۔ ایہہ نسخہ دے رہیا بیلیا، یاد کر لے، کوئی وی پریشانی کسے ویلے بنے، ایہہ نسخہ پہنچا رہیا تیرے تک، اپنے کول سنبھال کے رکھ لے۔ علی علی کر تیرے۔ ساری عمر بندے علی علی کردے رہندے نے، ملدا کجھ نہیں۔ آہندے نے علی علی وی بڑا کیتا ہے، ملیا کجھ نہیں۔ میں کہیا بیلیا، ناں انج لے میرے مرشد دا، جویں نبیاں دے سردار دسیا ہے۔ علی علی کر تیرے دکھ مک جان گے۔ جیندا دل کرے او آزما لے، آزمائش شرط ہے، آزمائش شرط ہے۔ او بندے آہندے ہوندے نے ساڈے جٹ، بھئی مینہ او ہوندا ہے جیہڑا منہ اندروں ہی وسے، تے وسا لو، علی علی کر کے ویکھ لو، جے نہ نفع ہووے تے الاما دے آ جائے، نہیں ہویا جی، بڑا کیتا ہے۔ تے جیہڑے ساری عمر کردے رہندے نا تے نفع وی نہیں ہوندا، او اپنی مرضی نال کردے نے۔ کرنا جانے من انج چاہیدا ہے جویں سائیاں دسیا ہے۔ جی میری جان، پڑھ لو، علی علی کر تیرے، علی علی کر تیرے دکھ مک جان گے، علی علی کر غماں دے طوفان تیرے نیڑے وی نہیں آن گے۔ علی علی کہو تیرے دکھ مک۔ واپس آئے مولا علی دی بارگاہ چ، یا علی، حد نافذ ہوئی اے، ہتھ کٹ گیا اے، سوہنیا تیرے دربار تے آیا، مشکل آسان ہو جاندی اے۔ سوہنیا تہاڈے کول آیا، مشکل آسان ہو جاندی۔ کیونکہ میں سنیا اے، مشکل کشا علی اے، شیر خدا علی اے، مشکل کشا علی اے، شیر خدا علی اے، مشکل۔ جیہڑا کہہ سکدا اے، اوہنوں ہی دعوت اے۔ مشکل کشا علی اے، شیر خدا علی اے، مشکل کشا علی اے، شیر خدا علی اے، مشکل۔ پڑھ لو، پڑھ لو، مشکل کشا علی اے، شیر۔ ایہہ عقیدے دی گل پیا دسنا بیلیا، یاد کر لے، مشکل علی اے، شیر خدا علی اے، مشکل کشا۔ کیوں میں کسے توں منگاں، میرا حاجت روا علی اے، مشکل کشا علی اے، شیر خدا علی اے، مشکل۔ ایہہ تہانوں کسے نعتاں دی کتاب وچوں نہیں جملے ملنے جیہڑے میں پیا پڑھنا۔ ایہہ نعتاں دی کتاب وچوں نہیں ملنے، نہ ایہہ کسے شاعری دی کتاب وچوں ملنے، کیونکہ اجے ہن آئے نیں، مڑ پہلاں کیویں تسی پڑھ سکدے ہو جی؟ ایہہ جدوں میں پہلی واری پیا بولنا تے تسی کیویں لکھ سکدے ہو، پہلاں تسی پڑھ کیویں سکدے ہو؟ توجہ حضرات کہ کوئی نہ؟ مشکل کشا علی اے، شیر خدا علی اے، مشکل کشا علی اے، شیر۔ 39 دن گزر گئے نیں، خیبر فتح نہیں پیا ہوندا۔ کنے دن لنگھ گئے نیں؟ 39، 30 تے 9، 39 دن لنگھ گئے تے خیبر نہیں فتح ہوندا۔ توجہ ہے جناب؟ مشکل ہے، مشکل ہے نا، مشکل ہے جی، خیبر فتح نہیں ہو رہیا۔ یا رسول اللہ، مرحب بڑا بہادر ہے، اوہدا بھرا حارث بڑا بہادر ہے، عرب وچ انہاں دی بہادری دے بڑے ڈنکے نیں، اس وجہ توں قلعہ فتح نہیں ہو رہیا۔ میرے نبی فرمایا مسکرا کے، پریشان نہ ہو، لأوطين هذه الراية غدا رجلا يفتح الله على يديه۔ فرمایا، صحابہ، کل جھنڈا اوہنوں دیاں گا جیہدے نال اللہ پیار کردا ہے، اللہ دا رسول پیار کردا ہے۔ کل انشاءاللہ فتح ہو جائے۔ جیہڑی تہاڈی 39 دیہاں دی مشکل ہے نا، اوہ کل حل ہو جائے۔ جاؤ، کل اوہنوں دیاں گا جیہدے ناں تے فتح ہو جائے گی۔ صحابہ کہندے نیں، اساں سن لیا۔ اللہ اکبر۔ تے ایہہ وی سانوں یقین ہو گیا بئی ہن اگے 39 دن وی ڈھیندے رہے نیں، پر جنہاں نوں کل ڈھینا ہے نا، کل فتح ہو جانی ہے۔ کوئی سمجھ آئی اے گل دی کہ کوئی نہیں؟ ہن کل جن وی ڈھیہہ گیا، فتح ہو جانی۔ تے آپ فرماندے نیں بھئی، حضرت عمر فرماندے نیں، مینوں ساری زندگی ایہہ خواہش نہیں ہوئی بھئی مینوں امیر بنایا جائے۔ اودوں میرا وی دل کردا بھئی کل کدی مینوں ڈھیہہ جائے۔ اے فرمایا جدوں سویر ہوئی تے سارے بندے بیٹھے تے آپ فرماندے نیں بھئی میں تھوڑا جیہا اچا ہویا، بھئی حضور دی میرے تے نظر پے جائے تے آکھن توں ٹر جا۔ لیکن ایہہ تے سائیاں دی اپنی پسند اے۔ حضور سرکار دے سامنے سارے بیٹھے سن، میرے نبی پاک سرکار ساریاں نوں ویکھیا، ویکھ کے تے آپ فرماندے نیں، "أين علي بن أبي طالب؟" اوہ جتھے بیٹھے سن نا باقی صحابہ، اوہ باقی صحابہ موجود سن، اوہ حضرت علی بیمار سن، انہاں دیاں اکھاں خراب سن۔ مولا علی سرکار دیاں اکھاں خراب سن، تو اوہ آپ اس محفل وچ موجود نہیں سن، اپنے خیمے وچ آرام فرما رہے سن۔ حضرت علی موجود سن خیبر وچ، لیکن آرام فرما رہے سن۔ صحابہ کہندے نیں، اسی اگے اگے ہوئیے، بھئی سرکار سویرے سانوں آکھن بھئی تیرے جھنڈا اے تے جا، جن ڈھیہہ گیا فتح تے ہو جانی اے، سائیاں جو آکھ چھڈیا بھئی کل ڈھینا ای اوہنے، تو فتح تے ہو جانی اے۔ فرماندے نیں، میں ذرا اچا ہویا بھئی ویکھ لین سرکار، بھئی اوہ وی وچ ہے تے سہی۔ آپ فرماندے نیں، ساریاں نوں، حضور تے اندر چھپیاں گلاں جاندے نیں۔ سائیاں ویکھیا، سرکار نے فرمایا، "أين علي بن أبي طالب؟" بھئی علی ابن ابی طالب کتھے؟ یا رسول اللہ، انہاں دیاں تے اکھاں خراب نیں۔ فرمایا، لے کے آؤ۔ توجہ ہے کہ نا؟ اکھاں دا علاج وی ہو جائے گا، نال ہی انہاں خیبر دیاں یہودیاں دا علاج وی ہو جائے گا۔ علی نوں لیاؤ۔ حضرات ذی وقار، 39 دن دی مشکل حل کیویں ہونی اے؟ فرمایا، مشکل کشا علی شیر خدا علی مشکل۔ ایتھے سن لو، سن لو۔ علی نوں مشکل کشا اللہ آکھیا قرآن وچ، تے شیر خدا علی دی امی وی آکھیا اے، تے میرے نبی وی آکھیا اے، تے مولا علی آپ وی آکھیا اے۔ توجہ ہے کہ نہ حضرات؟ عزیزان ذی وقار، ہن ایہہ جیہڑی رات حضور نے فرمایا اے نا، جیہڑا حضور نے فرمایا اے، ہن ذرا غور سن لینا، غور نال سن لینا، فیر اگوں گل دی سمجھ تاں ہونی۔ سرکار نے فرمایا بھئی کل میں جھنڈا اوہنوں دینا اے جیہدے ہتھ تے فتح ہو جانی اے۔ اس راتی مرحب ستا پیا سی۔ اوہنوں خواب آئی جنگل وچ، تے جنگل دا جیہڑا ساریاں توں اچا شیر اے نا، ببر شیر، اس مرحب تے حملہ کیتا اے تے اوہ کر ٹوٹے دتا اے۔ جدوں ایہہ خواب ویکھی تے ستا ستا اٹھ بیٹھا، پسینہ آیا تے ڈرے پیا۔ اس آکھیا، "اے ساڈے علاقے شیر تے پایا ہی نہیں جاندا۔" بندیاں جیہڑے اوہدے بزرگ وڈیرے آئے، انہاں نے خواب دسیا، انہاں آکھیا، "پریشان نہ ہو، خواب خیال ہوندے نیں، آیا اے، ایتھے کدوں شیر آیا؟ آہ مسلمان نیں تے 39 دے دا ٹل لائی بیٹھے نیں، آہ کل پرسوں ایہناں اونج ای ٹر جانا اے، توں تگڑا ہو۔" اس آکھیا، "ٹھیک اے۔" لیکن اوہ گل مڑ ذہن وچ بہہ تے جاندی بھئی مینوں کسے شیر ڈھایا اے، لیکن شیر ایتھے کوئی نہیں، ایتھے تے بندے نیں، ایتھے شیر کوئی نہیں، ایتھے تے بندے نیں، لہذا ایڈا ڈرن دی ضرورت کوئی نہیں۔ حضرات ذی وقار، مولا علی سرکار حضور دی بارگاہ چ حاضر ہوئے۔ ہن گل ذہن وچ رکھیا کیونکہ اگے جا کے مڑ گل آؤنی۔ مولا علی سرکار حضور دی بارگاہ چ حاضر ہوئے۔ یا رسول اللہ، اکھاں تے پٹی بنھی ہوئی اے۔ یا رسول اللہ، میریاں اکھاں خراب نیں۔ سرکار نے پٹی لاہی اے، اپنا لعاب دہن لگایا اے۔ حضور دے لعاب دہن دی برکت نال اوسے ویلے ٹھیک ہو گئیاں نیں۔ ہائے ہائے۔ بھائی توجہ ہے حضرات؟ ایہی تے گل سمجھاندے رہنے آں بندیاں نوں کہ بندے اگر کسے جگہ تے تھوک دین نا، تھوک دین تو بیماریاں پھیلدیاں۔ اس واسطے ہاسپٹلز دے اندر اور عوامی مقامات تے لکھیا ہوندا اے کہ تھوکنا منع اے کہ بیماریاں پھیلدیاں۔ لیکن میرے آقا سرکار، مدینے والی سرکار، تاجدار مدینہ، اگر صدیق دی ایڑی تے لا دین تے زہر دا اثر دور ہو جاندا اے۔ عبداللہ بن عتیک دی ٹٹی ہوئی پنڈلی تے حضور لعاب دہن لا دین، لت جڑ جاندی اے۔ اگر حضرت معاذ دے کٹے بازو تے لا دین تے ٹھیک ہو جاندی اے۔ کوڑے کھوہ چ پا دین تے مٹھا ہو جاندا اے۔ اگر علی دیاں اکھاں چ لا دین، اکھاں صحیح ہو جاندیاں نیں۔ تاں ہی تے میرے اعلیٰ حضرت فرماندے نیں، تیرے تو بس اے بے تناہی سے ہیں بری، تیرے۔ ایہہ ہے اردو اعلیٰ حضرت دی، تے اعلیٰ حضرت دی اردو اعلیٰ ہوندی اے۔ اعلیٰ حضرت دی اردو ذرا اعلیٰ ہوندی اے، عام متیاں نوں سمجھ نہیں آندی۔ میرے اعلیٰ حضرت فرماندے نے، میں سوہنیا محبوبا، تیرے وصف تے بندہ گن ای کوئی نہیں سکدا، جیندے منہ چوں نکلی ہوئی لعاب دہن دیاں برکتاں تے کتاباں لکھیاں پئیاں ہون، سوہنیا تیری شان نوں کون سمجھ سکدا؟ تاں اعلیٰ حضرت فرماندے نے، تیرے تو وصف اے بے تناہی سے ہیں بری، حیراں ہوں میرے شاہ میں کیا کیا کہوں تجھے، حیراں۔ ہاں جی، گل سمجھن والیاں واسطے اعلیٰ حضرت فرماندے نے، سرور کہوں کہ مالک و مولا کہوں تجھے، باغ خلیل کا گل زیبا کہوں تجھے، باغ خلیل کا گل زیبا کہوں تجھے۔ میرے پاک نبی نے اپنے پاک ہتھاں نال جھنڈا مولا علی نوں عطا فرمایا اے، نالے بیماری دور فرمائی اے، نالے جھنڈا عطا فرمایا اے۔ فرمایا، صحابہ جاؤ، علی دے نال جایا جے، ہن اونی دیر پچھاں نہ آیا جے جنی دیر فتح نہ ہو جائے۔ حضور دے صحابہ مولا علی دے پچھے پچھے، اگے اگے مولا علی۔ حضرات ذرا توجہ فرمائے۔ جیہڑا علم ہوندا اے نا، علم، جھنڈا، ایہہ لکڑ تے نصب ہوندا اے، لکڑ تے۔ ایسا ہوندا اے نا؟ کس تے ہوندا اے بھائی؟ لکڑ تے۔ عزیزان ذی وقار، مولا علی سرکار نے اوہ لکڑ پھڑی ہوئی، جدوں خیبر دے دروازے دے سامنے پہنچے، اوتھے اک بہت بڑا پتھر سی جیہنوں ہلا کوئی نہ سکدا۔ بہت بڑا پتھر خیبر دے گیٹ اگے پیا سی۔ مولا علی سرکار پہنچے، یہودی تکدے پئے نے۔ سرکار نے اپنے ہتھ وچ جیہڑا علم پھڑیا ہویا اے، زور حیدری دا مظاہرہ کیتا۔ سرکار نے پتھر تے علم لایا، یہودی ویکھ کے حیران ہو گئے۔ پتھر چ تے لوہا وی نہیں جاندا، ایہہ کیہڑا بہادر جنے لکڑی پتھر چ گاڑ دتی اے؟ اللہ اکبر۔ تے مومن ویکھ ویکھ کے نعرہ ماردے نے، شیر خدا علی مشکل کشا علی مشکل کشا علی شیر خدا علی۔ اوہ جیہڑا اتے بیٹھا سی نا، جنہاں یہودیاں ویکھیا، انہاں اوتھے ہی گل دا رولا پا چھڈیا۔ انہاں کہیا، خیبر والیو، اگے 39 دن تے مقابلہ کردے رہے ہو، اج تسی فتح ہو گئے ہو۔ جیہڑا اج آیا اے، اوہ اگے آیا نہیں، جویں اج آیا اے، اگے انج کوئی آیا وی نہیں۔ اج تہاڈے والی گل مک گئی۔ ایس پتھر وچ لکڑی جیہڑا بندہ گھما کے ڈال سکدا اے، اوہدی طاقت دا اندازہ کون کر سکدا اے؟ آؤ بھئی نکلو۔ انہاں مرحبا کہیا، دروازہ کھولو، عرب وچ میرے نال لڑن والا کون اے؟ اور اوہدے نال واقعی لڑدا وی کوئی نہیں سی، اوہ بڑا بہادر سی۔ دروازہ کھلیا، مرحب آیا۔ انہیں آکھیا، علی میرا نام مرحب اے، سارا خیبر مینوں جاندا اے، میری تلوار نوں جاندا اے۔ انہیں ڈھیر سارے اشعار تے اپنی لاف گزاف تے جویں مڑے بندے ماردے ہوندے نے، انہیں ماریا۔ خواب اوہدے ذہن وچ، توجہ ہے کہ نہ؟ خواب اوہدے ذہن وچ۔ اس آکھیا، میں مرحب ہاں، میں بڑا تلوار باز ہاں، میں بڑا بہادر ہاں۔ مولا علی جدوں اوہدیاں ساریاں سن لئیاں، ایہہ فیر نفسیاتی گل ہوندی اے نا، سائیکی رعب پین واسطے۔ مولا علی مسکرا پئے، آپ فرماندن، توں تے دسیا توں کون ایں، ہن میں دساں میں کون ہاں؟ ہاں، توں کون ایں؟ آپ فرماندن، انا الذی سمتنی امی حیدرا، میں او آں جیہدی ماں میرا ناں ببر شیر رکھیا اے۔ کوئی سمجھ آئی؟ ہن گل دی ونڈ وی آئی اے کہ کوئی نہ؟ او شیر دا رات توں ڈریا آ، جس توں مولا علی سرکار فرمایا کہ میں او ہاں، انا الذی سمتنی امی ہے۔ اچھا، ایتھے اک ہور وی گل جے۔ ایہہ جیہڑا لفظ اے نا حیدر، ایہدا معنی وی شیر اے، اسد دا معنی وی شیر اے، ضرغام دا معنی وی شیر اے، ابو الحارث وی شیر نوں۔ شیر دے 500 نام نیں عربی وچ۔ لیکن مولا علی نے ایتھے حیدر کیوں بولیا؟ توجہ حضرات کے نام، ایہہ گل وچ راز اے۔ جدوں شیر ستا ہووے نا، آرام دی حالت وچ ہووے، اوہنوں عربی وچ اوہنوں سدن اسد۔ توجہ ہے کہ نا؟ تے جدوں حملہ کرے نا تے شکار نوں دبوچ لے، اودوں اوہنوں سدن حیدر۔ ہن سمجھ آئی اے کوئی؟ تے اوہنے انج ہی خواب وچ ویکھیا۔ ہن سمجھ آئی؟ اوہ بڑا پہلاں اوہ گلاں ماردا رہیا، میں انج دا، میں انج دا، میرے بڑا بہادری، میری بڑی طاقت ہے، میری بڑی ہیبت ہے۔ ایہہ ساریاں دس رہیا تے آپ فرماندے، ہن میں وی دساں۔ توجہ ہے کہ کوئی نہ؟ عزیزانِ ذی وقار، آپ فرماندے نیں، انا الذی سمتنی امی حیدرا کلیث غابات کریہ المنظر۔ آپ فرماندے نیں، جویں شیر کسے تے حملہ کر دے نا، کلیث غابات کریہ المنظر، جویں جنگل دا شیر کسے نوں ڈھاہ لیندا ہے نا تے ہیبت ناک صورت وچ ہوندا ہے۔ آپ فرماندے نیں، میں اوہ۔ اس لے اس آکھیا، جیہڑی میں خواب ویکھی آہی، لگدا ہے پوری ہون دا وقت آ گیا۔ کوئی سمجھ آئی ہے کوئی نہ؟ حضرت علی نے پورا نقشہ ہن دس دیا، انا الذی سمتنی امی حیدرا، میری ماں نے میرا نام حیدر رکھیا ہے۔ کلیث غابات کریہ المنظر، جویں شیر ہیبت ناک حملہ کردا ہے تے اپنے شکار نوں گرا لیندا ہے، اس لے اس آکھیا، لگدا ہے میرا کم ہو گیا۔ حضرات ذی وقار، صحابہ کہندے نیں، اساں ویکھیا ہے۔ جیہڑے صحابہ نال سن، حضرت علی نے فرمایا، تسی پچھے ہو جاؤ۔ صحابہ کرام پچھے ہو گئے، یہودی وی پچھے ہو گئے۔ مرحب تے مولا علی آمنے سامنے۔ تے مولا علی سرکار جیہڑا بندہ وی مقابل آوے، ہن ٹائم دیندے آ بھئی جیہڑا وار کرنا چاہنا ہے، توں اپنا کوئی زور زار ہے ہی، جیہڑے داؤ پیچ ہے نہیں، لا لا، ایویں کوئی نہ آکھیں مینوں پتہ ہی کوئی نہیں لگیا۔ حضرات ذی وقار، مولا علی تے مرحب آمنے سامنے ہوئے۔ جدوں گرد و غبار اڈیا، میرے پاک نبی نے ہتھ اٹھا لئے۔ اللہ اکبر کبیرا۔ پچھوں سرکار مدینہ دی دعا ہووے۔ عزیزانِ ذی وقار، سرکار مدینہ دی دعا ہوئی۔ حضور نے دعا منگی، اللہ سوہنیا میرے علی دی مدد فرما۔ مولا علی دی ذوالفقار حیدری اٹھی ہے، پہلے مرحب دی تلوار توں گزری ہے، پھر ڈھال توں گزری ہے۔ جدوں سر دے ٹکڑے کر کے گزری، صحابہ کہندے نیں، نعرہ حیدری ماریا، مولا علی سرکار دی اکو ضرب نال مرحب دے ٹکڑے ہو چکے آہے۔ اس ویلے صحابہ وی کہندے ہون گے، مشکل کشا علی، شیر خدا علی، مشکل۔ توجہ ہے کہ نہ؟ حضرت علی سرکار جس ویلے مرحب نوں ڈھایا تے دوجے نس پئے۔ اوہ جس ویلے نسے تے انہاں خیبر the get بند کر چھڈیا۔ 70 بندے تاں اوہ گیٹ ہلیندے آہے۔ توجہ ہے حضرات کہ کوئی؟ مولا علی سرکار ضرب ید اللہ لا کے جدوں اس نوں گرایا ہے، یہودی اگے اگے دوڑ پئے تے مولا علی کلے پچھے پچھے۔ ہن ایہہ میں تہانوں وکھا نہیں سکدا، تصور وچ تساں آپ ہی منظر ویکھنا ہے، اگے اگے یہودی تے پچھے پچھے کلے مولا علی۔ انہاں جاندیاں گیٹ بند کر لیا۔ جس لے انہاں گیٹ بند کیتا تے ادوں زور حیدری اپنے پورے جوش وچ آ۔ سرکار نے پھڑیا ہتھ خیبر دے دروازے نوں۔ تے جن 70 بندے ہلاندے آہے، 70 بندے ہلا نہ سکدے۔ میرے مرشد مولا علی نے اکو ہتھ نال اکھاڑ کے باہر پھینک چھڈیا ہے۔ ہائے ہائے، توجہ ہے کہ نہ؟ ایتھے مینوں ہن اک شعر یاد ہے، میں تہانوں سنانا چاہ رہیا۔ اس طرز تے شعر سلطان باہو لکھے نیں، تے سلطان باہو توں بعد پیر نصیر لکھے نیں، تے پیر نصیر توں بعد اس بندہ فقیر لکھے نیں۔ ایہہ میں تہانوں اپنا لکھیا شعر سنا رہیا۔ میں ویسے شاعری ول ایڈی توجہ نہیں ساں دیندا، لیکن میں سمجھیا بھئی بندے شعر اوٹ پٹانگ کردے نیں، سدھے شعر لکھنے چاہیدے۔ تو میں ایڈا کوئی تکلف کدی نہیں کیتا۔ میں واللہ بیٹھا ہواں، مثلاً میں سحری ٹائم بیٹھا ساں، سحری ٹائم اج ہی، تو اوتھے بیٹھیاں بیٹھیاں ہی میرے دماغ وچ شعر آیا تے میں کاپی تے لکھ چھڈیا۔ میں کہیا چلو اج یار بیلیاں نوں اج شعر نواں سنا دیاں، کیونکہ کجھ بندے فرمائش وی کردے نیں، میکوں نواں سنایا۔ میں کہیا چلو نواں سنا دیاں۔ تو نویں ہن میں کدوں پڑھاں، میں آپ ہی بنا بنو لینا، جوڑ ہی رلانا ہوندا، رلا چھڈیا۔ تو ایہہ سلطان باہو دی طرز تے میں خود شعر لکھیا جیہڑا تہانوں میں سنا رہیا۔ اور اگر میں آہنا کہ سلطان باہو سندے ہوندے ایتھے بہہ کے تے تاں وی مینوں داد دینی آ، نہیں تے قبر وچ مینوں داد دیندے پئے ہونے نیں بھئی صحیح لکھے ہوئے۔ ہاں جی، سلطان باہو سرکار جیہڑے نیں، اوہ اللہ دے ولی سن۔ تو میرا یقین ہے کہ اگر اوہ سندے تو نا مینوں داد دینی آہی بھئی میں وی چنگے لکھیا ہے، پر توں وی چنگا رہیا۔ عزیزانِ ذی وقار، مولا علی سرکار نے جدوں خیبر دا دروازہ اکھیڑیا، اللہ اکبر، نام علی دا جسے دم لئیے تے مشکل دور ہٹاوے۔ بھئی سمجھ آئی ہے؟ تسی بھئی بہہ جانا ہے تے میں تاں سنانا ہے، انج تے فیر چس ہی نہ آندی ہوئی۔ ہاں جی، سلطان باہو دی بارگاہ خراج عقیدت پئے پیش کرنے آں، سائیں راضی ہون دے۔ بھئی میری طرز وی بندیاں بھلی کوئی نہیں، اس طرز تے کوئی ہور وی جوڑ رلا لیندا ہے۔ الحمدللہ رب العالمین، نام علی دا جس دم لئیے تے مشکل دور ہٹاوے۔ ہو نفاق دلے دی دور کریندا تے مومن خاص بناوے۔ ہو حسن حسین دے بابا جانی تے آکھ حدیث سناوے۔ ہو تے زور علی دا جھلیا نہیں تے خیبر دے دروازے۔ ہو۔ بھئی سمجھ آئی کوئی نہ؟ فرمایا زور علی، زور علی دا جھلیا نہیں تے خیبر دے دروازے۔ ہو زور علی، زور علی، زور علی، زور علی دا جھلیا نہیں۔ جنہوں 70 بندے ہلا نہیں سکدے، اکو ہتھ نال اکھاڑ کے پھینک دتا ہے۔ زور علی، زور علی، زور علی دا جھلیا نہیں۔ اوئے علی دے تے نام دا زور نہیں جھلیندا، علی دا کون جھلے؟ علی دا تے نعرہ ماریے تے زور نہیں جھلیندا۔ علی پاک دا تے نعرہ ماری تے زور نہیں جھلیندا، مولا علی دا زور کون جھلے؟ اللہ اکبر، زور علی۔ میں تے ترجمہ ہی کیتا ہے، مفہوم ویکھنا ہووے تے بالکل کتاباں بھریاں پئیاں نے۔ شاہ مرداں، شیر یزداں، قوت پروردگار، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار۔ علی جیسی تلوار کوئی نہیں، اوہدی جوانی جیسی جوانی کوئی نہیں۔ ذوالفقار تلواراں چوں بے مثال ہے، علی جواناں چوں بے مثال ہے۔ تاں نیا بیلیا زور علی۔ ایہہ ہن پچھے بڑیاں بندیاں پڑھدیاں رہنا، میں آکھیا اک واری اسی وی ٹل لا چھڈیے، مڑ پچھے بندیاں پڑھدیاں تے رہنا۔ بندیاں پچھے فیر پڑھنا ہے نا، تو اسی آہنے آں چنگا ہے پڑھیا کرو۔ تے جے مر گئے تے کوئی پڑھن لگیاں پچھوں ناں تے لیسی با، فلانے شاہ ہوراں لکھیا، ایہہ گل وی بڑی ہوندی ہے۔ آ منبر تے کوئی بیٹھا ہویا تقریر پیا کردا ہویا تے کسے مولا علی دا ذکر کردیاں ساڈا ناں لے چھڈیا تے او جٹ آہندے ہوندے نے پیسے پورے ہو گئے۔ کوئی سمجھ آئی کوئی؟ الحمدللہ رب العالمین۔ عقیدہ وے زور علی دا جھلیا نہیں تے خیبر دے دروازے۔ حضرات ذی وقار، اے میرے مرشد مولا علی سرکار نے جدوں صحابہ نوں مشکل پئی ہے، اودوں وی مولا علی مشکل کشائی فرمائی۔ جی، صحابہ دے مشکل کشا وی مولا علی، مومناں دے مشکل کشا وی مولا علی نے۔ حضرات ذی وقار۔ لے بھئی ٹائم مک۔